5 کلو دا فرق وی لگ گیا من دے نال، تے 5 کلو والا سمجھ ضائع ای ہونا اوہ۔ تے فیر جدوں دھپ لگنی اے، تے جدوں دھپ لگنی اے اک دو دن دی، تے مڑ کے فیر سک جانا وا 5 کلو وچ۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دا فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ ہادی دے نا راتی ستے پئے سن، کوئی دانا جیہا نکلیا اے ایتھے، تے ویسے وی ایہدا دو تن دن توں اگے منہ پکیا ہویا وا۔ ایہنوں میں کہیا توں نا جا کے نم لے کے ماموں گھروں، تے اوہ تہانوں گھوٹ کے دیندے آں، تسی پیو تے تہاڈے دانے شانے جیہڑے نا ٹھیک ہو جان گے۔ ہن نم لے آیا وا ایہہ، گھوٹ وی دتی اے، ہن پلانی ایہناں نوں۔ پہلی واری پین لگے آ، محمد نوں وی پلاواں گے، کوشش کراں گے پی لوے، نہیں تاں ہادی نے تے پینی ای پینی اے، نال اسی وی پیواں گے۔ اسی تے نکے ہوندے توں پیندے آئے، پر ہادی ہوناں دا نا پہلا تجربہ ایہہ۔ دکھاندے آں تہانوں، شغل لگے گا چنگا بھلا، ساڈے نال جڑے رہیو۔ باقی ساڈا ولاگ جیہڑا ہوئے گا اوہ وی تسی سارا مکمل دیکھیو۔ جے تسی ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں ساڈی آؤن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے۔ تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسیو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ جدوں ولاگ بنانا شروع کرو نا، ککڑ دیاں بانگاں شروع ہو جاندیاں۔ ساڈے گوانڈھیاں دا ککڑ پتہ نہیں ویچ دتا یا مر گیا، کی ہویا، اوہدی اج کل بانگ کوئی نہیں آندی ہیگی۔ تے جیہڑا ساڈا ککڑ آ نا، ایہہ اپنا کم جاری رکھی پیا اے اجے تائیں۔ اسی تہاڈے چوں کون پیو گا پہلوں؟ میں پی لوں۔ پہلے توں پییں گا؟ پہلے توں پی نا، فیر میں پیوں گا، فیر دیواں گا محمد نوں۔ ٹھیک آ؟ چل۔ ایدھر منہ کر۔ چینی کھانی بہت سوکھی ہوندی اے۔ چینی کھا لو تے مٹھی شیواں کھا لو۔ پتہ تے ہن لگنا۔ آ لے پھڑ، پھڑ۔ اکھاں بند کر کے گھٹ بھر کے پی جا۔ ہاں۔ ہاں۔ ہادی اگے لگا۔ ہادی آ گئی کھاچا۔ چینی دیواں کھان واسطے؟ ہن تیری واری آ۔ نم نا کوڑی بہت ہوندی آ تے پینی جیہڑی نا سوکھی نہیں ہے، بہت اوکھی آ۔ پی کے دیکھدے آں۔ ہائے۔ مما، تیرا نمبر وی آنا بہو۔ لنگھا لا کے، لنگھا گیا نا؟ ہاں، ہور، ہور پی۔ محمد نے نہیں پینی۔ پینی آ محمد نے، ماڑی جیہی دینی اوہنوں تاں، اوہدا کیہڑا مسئلہ ہیگا۔ تینوں کہیا اگے لنگھا۔ لنگھا لیا۔ ہادی، پھڑ پی ہور۔ اک گھٹ پی لے ہور بہو۔ اوہ تیرے فائدے واسطے ای آ۔ اورے آ۔ انی پیتی آ اگے۔ آ پھڑ۔ آ دیکھو، ایہدے نا، مرچاں کھا لوں گا روٹی نال۔ ایہدے نا ایتھے نکلیا ہویا۔ بہت سوکھیاں نہیں ہیگیاں اوہ وی کھانیاں۔ چل، روٹی نال کھانی۔ ہادی۔ اک گھٹ نا چنگا وڈا رکھ کے پی لے، بھر لا وچ بس۔ منہ دے چ رکھ کے ذائقہ نہ لے نا ایہدا۔ فیر توں گھٹ بھردا ای نہیں ہیگا۔ ہادی۔ چل لنگھا، اگے لنگھا۔ لنگھا لی۔ چل، انی گل ہوندی۔ چل وی محمد، تیرا نمبر اے۔ یکدم بھر لا گھٹ وڈا کر کے، وڈا سارا گھٹ کر کے بھر لا۔ ہادی، بوتل لیا، ایہنوں ڈھک کے دئیے گاں یار۔ کیا؟ کی ہویا محمد؟ نمبر لگ گیا۔ شاباش، پی لو، پی لو۔ پی لے۔ اوہنوں پتہ لگ گیا، اوہنوں پتہ لگ گیا۔ پی لے، پی لے نا یار۔ نہ، پی لے، آ لے، آ لے، آ لے، پلاؤ اپنے کو۔ تیجے بندے تے منہ نہیں لایا۔ پی لو۔ یہ لو۔ لے، کی ہویا؟ کس نے مارا؟ کیا ہوا؟ ہیں؟ روئیں نہ، روئیں نہ، آ جا، آ جا۔ چپ، چپ۔ چنگا شغل لگیا محمد دا تے ہادی دا۔ عنایا نے پیتی کونی اکا۔ پتہ نہیں اوہنوں مہک آ گیا، کی ہویا، اوہ تے گلاس توں نا منہ ہی ہٹا لیا اوہنے تاں۔ ایداں نم شم پین دے نال نا خون صاف ہو جاندا تے دانے شانے تے پھوڑے پھنسیاں دے نا اوہ نہیں نکلدے ہیگے۔ محمد، محمد، او محمد، نم پینی ہور؟ ماشاءاللہ موسم اج بڑا سوہنا بنیا ہویا، بدل ہوئے آ تے گرمی وی انشاءاللہ اج گھٹ ہوئے گی۔ کھیت چلدے آں اسیں ہن، پٹرول چیک کر لئیے موٹر سائیکل دا کہ 2-3 دن ہو گئے پوایا نہیں ہیگا، تھوڑا وا اج پوانا پئے گا۔ 300 دا کر دیو بھائی۔ جی؟ 300 دا۔ 1 لیٹر آنا اے۔ لیٹر ہی آیا۔ بندی کوئی نہیں پئی۔ بندی پئی۔ ایہہ اوہ کنے شو کرے نیں؟ سکنٹ چلدی نہیں پئی اوہدے؟ نہ۔ اور اک ویڈیو میں بنوا کے دساں، کنے چڑھے نیں اوہنے۔ کیہڑی؟ یوٹیوب تے۔ یوٹیوب تے۔ دکھا رہے کنے۔ اج نا مربے آندے آندے نا اسیں بہت دیر کرتی۔ 8 وجدے پئے، اسیں ہن مربے پہنچدے پئے آں۔ صبح دے بدل ہوئے سیگے، پر ہن بدل جیہڑے اوہ صاف ہو گئے آ تے سورج نکلیا آ۔ تے مطلب گل دا ہن گرمی جیہڑی اوہ جھلنی پینی آ۔ گرمی ہیگی وی چنگی زیادہ۔ دیکھو کی بندا۔ پٹھے وڈھدے ہن، پٹھے وڈھ کے فیر جاندے آں گھر۔ سورج نا نکلیا لیٹ آ، پر جنا لیٹ نکلیا اونا تیز وی لگدا پیا۔ اوہ تاں شکر آ گرمیاں نوں پٹھے تھوڑے وڈے وڈے ہوندے آ تے سوکھے وڈھے جاندے آ۔ صرف ہفتہ ہویا اجے پانی لایاں نوں تے پٹھیاں دی حالت چیک کر لو، اس طرح جداں ایہناں نوں 15-20 دن ہو گئے پانی لگیاں نوں۔ صحیح ہو گیا۔ ہادی پرے گٹو پھڑ، پھڑ کے بہہ جا اوتے۔ چل، بہہ جا بس۔ ساڈا نا بالن مکیا ہے، لیب میں بھاویں سویرے ہی جاندا، پر میں کہیا موسم خراب ہویا، نہ ہوئے راتی بارش آوے تے بالن فیر گلا ہو جائے، گلا ہو کے نا وزن ودھ جانا فیر۔ 5 کلو دا فرق وی لگ گیا من دے نال، تے 5 کلو والا سمجھ ضائع ہی ہونا اوہ۔ تے سویرے جدوں دھپ لگنی اے، تے جدوں دھپ لگنی اک دو دن دی، تے مڑ کے فیر سک جانا وا 5 کلو وچوں۔ میں نال لے کے آیا ہادی نوں، محمد اوہ سیڑھیاں تے چڑھیا بیٹھا پچھے۔ محمد تھلے آ جا۔ شاباش، شاباش، تھلے آ جلدی آ۔ مسی کول ڈنڈا لے کے جانا توں؟ آہو، اک اک لے کے جانا توں تاں۔ ہادی آ جا، جلدی کر۔ چک لے، چک لے، شاباش، جلدی کر جا۔ چک، اودھروں پئے ڈنڈے۔ آہ دیکھ پئے۔ چک لے، شاباش۔ ہن ویڈیو بنانی، ہن زیادہ چک لے۔ اگے دو دو لے کے جانا۔ چلو اک لے جا، اک بس۔ ہیگا وی تاں چھوٹا نا فیر توں۔ بالن دیکھ دیکھ کے وچوں جیہڑے تھلے تھلے پئے نا بریک ڈنڈے، ایہہ سکے اوکا۔ جیہڑے ڈنڈے سکے آ نا، اوہ تکا ہلکے پئے۔ نکلیا باہر۔ ہاں، چکو۔ 1.5 من ہو گیا۔ چلو، رکھو ریڑھی تے۔ چل محمد، چل۔ چل، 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 شاباش۔ محمد صحیح ہو کے بہہ، شاباش، صحیح ہو کے بہہ۔ اینا کو بالن آیا وا 1050 روپے دا۔ ایہہ ہیگا وا 1.5 من۔ سورج غروب ہو گیا ویسے، اوداں آسمان تے نا بدل ہویا ہویا مغرب والی سائیڈ تے کافی زیادہ۔ بالن لے گیا سی پچھے لکڑ، ہادی چکن گیا سی اوہنوں۔ تے آہ شرارتاں کرن واسطے نال۔ میرے ہتھ وچ وی چلا گیا کچھ۔ کی لگیا؟ کنڈا ہوندا نا بریک بریک۔ نکل گیا۔ ہاں۔ چل کھول، گیٹ کھول۔ 2 ہفتے پہلے نا بالن اسیں لے کے آئے سی روہڑیوں جا کے، اوہ گٹو وچ پا کے نا گٹکے والا، اوہ تقریباً 35 کلو آیا سیگا تے آیا سیگا اوہ سانوں پے گیا سی تقریباً 900 دے وچ گھر پہنچیا سیگا۔ تے اج اسیں لیاندا وا 1050 دا، 1.5 من آیا وا ایہہ۔ ہن دیکھدے آں بئی ساڈا اگر ایہہ بالن چل جاندا نا، ساڈا 2 ہفتے یا 2.5 ہفتے چل جاندا نا، فیر اسیں ایتھوں لے لیا کراں گے۔ اوتھے جان واسطے نا اک تے 200 دا پٹرول لگدا، دوجا فیر سپیشل ٹائم کڈھ کے جانا پیندا۔ ایتھے پنڈ دے وچ ہی ہیگا وا، پنڈ دے باہر جاؤ تے ریڑھی تے بالن لد کے نا لے کے آ جاؤ۔ باقی بالن دے ریٹ جیہڑے نا بہت زیادہ ہو گئے آ۔ ہن باہروں بالن لے کے صرف گھر تک آندے آندے نا مینوں 2 یا 2.5 منٹ لگے ہونے ٹوٹل، تے مینوں تن بندیاں نے راہ دے وچ پچھیا، "یار کس طرح ملیا بالن، یار کس طرح ملیا بالن؟" میں کہیا، "بھائی 700 روپے ملیا۔" کہندے، "چل ٹھیک آ۔" ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا، امید ہے تہانوں پسند آیا ہووے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔